اہل حدیث کا نقطہ نظر یہ ہے کہ اللہ ہی وارث ہے۔ سید ولد آدم امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا فرمان ہے کہ اللہ رب العالمین اللہ احکم الحاکمین دنیا دی ہر نعمت ہر انسان نو عطا کردے نے، فرما بردار نو بھی اور فاسق فاجر نو بھی۔ لیکن اللہ پاک محبت اور اللہ پاک اپنا علم دا فہم اور توحید اس بندے نو عطا کردے نے جس دے نال اللہ پاک محبت فرماندے ہون۔ ایک آدمی عقیدہ توحید دے اتے گامزن ہے، عقیدے دے اندر مضبوط اور پختہ ہے، لیکن دنیا دا مال و متاع اس دے کول کونی، تو یہ بندہ یہ بات سمجھے کہ دنیا اور دنیا دے اندر جو کچھ ہے سارا کچھ میرے کول ہی اللہ نے مینوں عطا کیتا ہے۔ اور جنہ لوگاں دے کول عقیدہ توحید جیسی نعمت نہیں، عقیدے توحید تو محروم نے، اللہ پاک ایسے لوگاں دے نال محبت نہیں فرماندے۔ انہاں دے کول دنیا دے اندر جو کچھ بھی ہے، دنیا دیاں ساریاں نعمتاں ہون دے باوجود بھی وہ سمجھن کہ اسی کنگال ہاں۔ یہ بات میں سرور کائنات امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی حدیث بیان کی تھی۔ اج ہاڑے ملک دے اندر عقیدہ فہم عقیدہ توحید دے سامینار انہاں جگہ دے اتے منتخب کیتے جاندے نے۔ یہ دی آواز تھوڑی جی کٹا۔ عقیدہ فہم عقیدہ توحید و سنت کانفرنس دا عنوان اور بے مقام داتا دربار لاہور لکھیا جاندہ ہے۔ یہ بھی آواز اور کٹاتے ہیں۔ اور لوگ اس بات اتے مجبور ہو چکے ہیں کہ عقیدہ توحید بیان کرنے واسطے انہاں نو دربار عرس شرک و بدعت دے اڈے انہاں دے اتے سیمینار منتخب کردے نے عقیدہ توحید دے نام دے اتے۔ یہ بات ذہن دے اندر رکھو کہ جڑی بات مشہور کیتی گئی ہے اللہ اور نبی وارث، اللہ اور پنجتن پاک وارث، لیکن میرے جماعت دا میرے اسٹیٹ دا اعلان ہے، ہاڈا نقطہ نظر یہ ہے کہ اللہ ہی وارث ہے،
جو لوگ کہندے نے اللہ اور نبی وارث، انہاں دا کہن دا مقصد ہے کہ اللہ بھی وارث ہے اور نبی مکرم صلی اللہ علیہ وسلم بھی وارث نے۔ اللہ بھی وارث ہے اور غوث اعظم بھی وارث ہے، اختیارات دے اندر، کمالات دے اندر، یہ انہاں دا نظریہ ہے۔ ہاڈا نظریہ یہ وے، ہاڈا نقطہ نظر یہ وے کہ جدو کوئی بھی شے نہیں سی ادو بھی اللہ سی، اور ایک وقت آئے گا دنیا دی ہر شے ختم ہو جائے گی، لیکن اللہ دی ذات پھر بھی باقی رہے گی، پھر بھی وارث ہوئے گا تو اللہ ہی وارث ہوئے گا۔ عقیدہ توحید اللہ ہی وارث دے عنوان دے اتے چند گزارشات اج دے خطبہ جمعۃ المبارک دے اندر آپ احباب دے سامنے رکھنا چاہنا ماں، اور جمعے دا مختصر وقت اے میرے کو ٹاڈی امانت ہے۔ قیامت والے دن انہاں لمحات دی پوچھ ہونی ہے۔ اگر میں ممبر دے اتے کھلو کے کسے ساتھی نو خوش کرنے واسطے کوئی جملہ ایسا بولا جدے نہ میری واہ واہ ہو جائے، میں قطعاً اس بات دا قائل نہیں۔ میں جو کچھ بیان کر رہا قیامت والے دن اللہ پاک تانوں پوچھیں گے، جدو اللہ سوال کریں گے الم یاتیکم نذیر، کیا کوئی تانوں ڈران والا آیا سی؟ تو کم سے کم اس دن یہ کہہ دینا کہ ہاڈے کول علماء آئے سن، ہانوں ڈراندے سن، اللہ دی وحدانیت دی طرح بلاندے سن۔ اور جو لوگ انبیاء علیہ السلام دے معجزات اور اولیاء رحمان دیاں کرامتاں تاڈے سامنے رکھ کے نبی نو وارث اور اولیاء رحمان نو اللہ دا وارث اور شریک ٹھہران دی کوشش کرتے نے، خدارہ انہاں دے دلائل بھی سنو۔ اج بازار دے اندر بے شمار کتب ایسیاں نے کہ مختار کل محمد کریم صلی اللہ علیہ وسلم، اختیار اعظم محمد صلی اللہ علیہ وسلم دے نام دے اتو کتاباں شائع ہو چکی ہیں ہاڈے ملک دے اندر، جبکہ نبی علیہ السلام نو اللہ دا پائیوال سانجی اور شریک ٹھہران دی کوشش کرتے ہیں۔ اور دلائل کی دیندے نے؟ دلائل یہ دیندے نے کہ انبیاء علیہ السلام دے جڑے معجزات نے انہاں نو دا سہارا لیندیا ہویا اللہ دے شریک اور بھائی وال اللہ ہی دے نبی دے اللہ ہی وارث دے اندر اللہ اور نبی نو وارث شامل کرنا چاہتے ہیں۔ اور یہ بات ذہن دے اندر رکھو،
یہ بات بڑی ہی قابل غور ہے کہ دلائل انہوں نے بھی سننے چاہیے نے، ویکھنے چاہیے نے، لیکن جو دلائل میں کتاب و سنت دی روشنی دے اندروں آپ احباب دے سامنے رکھنا چاہنا ماں، انہوں نے اتنے بھی غور اور فکر کرنی ہے، کسے کہانیاں نہیں، خالص کتاب و سنت دی روشنی دے اندروں بیان کرانگا، کیونکہ ہاڈے کول دو ہی کتاباں قرآن اور حدیث ہے۔ اللہ اور نبی وارث کہنا بہت احسان ہے، لیکن اگر یہ دلائل دینے نبیاں دیاں کرامات، اولیاء رحمان دیاں کرامات اور موجزہ دے پیچھے اختیار کیدا ہوندا ہے؟ اللہ دا۔ موجزات دے اندر اختیار اللہ دا ہے، لیکن ہاتھ پیغمبر دا، پیغمبر دا کوئی اختیار نہیں ہوتے اندر ہوندا، کسے نبی دا کوئی اختیار نہیں ہوندا کہ وہ موجزہ ظاہر کرے، نہیں، اللہ جدوں چاہے پیغمبر دے ہاتھوں موجزہ وہا سکتا ہے۔ اس دی مثال سیدنا موسیٰ علیہ السلام نے قرآن کریم دے اندر یہ بات ذکر ہے، سیدنا موسیٰ علیہ السلام انج کر کے آسا پڑیا، سوٹا پڑیا، فرمایا موسیٰ جی سوٹے نو زمین دے اتے سٹو۔ موسیٰ علیہ السلام نے وہ آسا وہ سوٹا زمین دے اتے سٹے آئے تو بہت بڑا سپ بن جاتا ہے۔ موسیٰ علیہ السلام ڈر گئے، سپ نو ویکھ کے تے ڈر گئے، سپ نو ویکھ کے ڈر کے نسن لگے۔ اللہ پاک نے کیا اقبل، موسیٰ علیہ السلام ڈرو، پڑھو انہوں، لا تخفف، خوف نہ کھاؤ، کہاں تو ڈرتے ہو؟ اگر موسیٰ علیہ السلام نو پتا ہوندا کہ یہ سوٹا میں زمین دے اتے سٹنا ہے تو انہیں سپ بن جانا ہے، تو موسیٰ علیہ السلام نو ڈرن دی پائیے لوڑ کا دے سی۔ یہ موجدہ ہے موسیٰ علیہ السلام دا، لیکن اختیار اللہ دا ہے، مالک اللہ ہے، وارث اللہ ہے۔ پھر یہ موسیٰ علیہ السلام نے آج ٹاڑے اندروں کوئی بندہ دریائی سفر کردا ہے تو کدے تے سفر کردا ہے؟ کشتی تے کردے ہیں سی، دریا عبور کرنا ہوئے، پار کرنا ہوئے، کشتی دا سہارا لینے ہیں۔ جبکہ کوئی بندہ آکھے کہ موسیٰ علیہ السلام نے اپنا سوٹا مارے ہی دریا دے اندر تے وچوں رسہ نکل آیا سی، تے میں بھی دریا دے اتے سوٹا مارنا ماں، دو رسے سڑکاں بن جان گیا، میں سڑک دریا بور کر لگا۔ وہی موسیٰ علیہ السلام نے ایک وقت آیا کہ خضر علیہ السلام دے نال کشتی تے سوار ہوئے، موجدہ ہے، قانون نہیں، ایک قانون نہیں کہ بندہ سوٹا مارے تو دریا دے اندر دو سڑکاں مار نہیں، یہ نبی دا موجدہ ہے، تو نبی دے موجدے دے پیچھے اختیار، مالک، وارث صرف اللہ دی ذات ہے۔ اس بات نو مشہور کرنا کہ موسیٰ علیہ السلام نے موجدات نو وہ دیاں کرامتاں بنا کے تے موسیٰ علیہ السلام دی عظمت اور شان ودانی اے غلب ہے۔ ایسے طرح کوئی آدمی کہے کہ ابراہیم علیہ السلام آگ دے اندر چھال ماری سی تے آگ ٹھنڈی ہو گئی سی، تو انہیں انج کرنے آگ دے اندر چھال مارنے آگ ٹھنڈی ہو جائے گی۔ وہ بھائیو موجدہ سی،
ਮੌਜਦਾ ਕਾਨੂੰਨ ਨਹੀਂ। ਅੱਗ ਦਾ ਕੰਮ ਕੀ ਹੈ? ਜਲਾਣਾ। ਲੇਕਿਨ ਜਦੋਂ ਇਬਰਾਹੀਮ अलैहिस्सलाम ਅੱਗ ਦੇ ਅੰਦਰ ਗਏ ਨੇ, उसके पिछे अल्लाह का मौजदा है। अल्लाह ने हुक्म दिता है कि अगे ठंडी हो जा। मेरे इब्राहीम अलैहिस्सलाम नूं ठंड ना, इन्नी भी ठंडी ना होई कि उन्होंने ठंड लग जाए। लेकिन पैगंबर दे वो मौजदा है, कानून नहीं। अज कोई बंदा कहे कि अग दे अंदर छाल ला लीए, मशहूर गल्लां अखबार आदि उत्ते तुसीं सुनदे रहिंदे हो, मीडिया दे अंदर भी, फेसबुक का भी दौर है, खबर छाया हो जाती जी, अखबार उत्ते आया है। दो बंदे सन, एक वहाबी सी और एक आशिक़े रसूल सी। अग बाली गई, छाल मारी गई, वहाबी जड़ा सड़ गया तो आशिक़े रसूल या अस्सलातो वस्सलाम लैके पढ़दा बाहर निकल आया। पूछया दलील? यह अखबार ते आया सी। भाई कड़े जिले के अंदर आया सी, कड़े शहर के अंदर आया सी? वो फलां शहर सी जी। अच्छा जी, फलां शहर कड़ी जगह ते? फलां शहर नहीं, शहर के अगे एक गाँव है जी। वो भाई गाँव कित्थे वे? और गाँव के अगे जंगल है। जंगल कित्थे है? जंगल के अगे एक डेरा है। हकीकत पूछो तो कुछ भी नहीं। हकीकत इन्हां बातों के अंदर कोई हकीकत नहीं। लेकिन मैं जो बात आपके सामने बयान कर रहा, कुरान दिया तज़किरा बयान कर रहा। साड़ी जमात के मरूफ खतीब सैयद सुल्तान शाह नकवी साहब, उन्होंने मैं एक क्लिप सुन रहा, आते हैं कि एक बंदा मौलवी साहब मैनूं कहन लगे कि रोज़ रोज़ की बहस तकरार जड़ा चंगा नहीं शाह जी, तो एक रौला ना मकाइए। आंदे ने मैं क्या मकाओ? अह अग जा बालने आ, उहदे विच तुसीं भी छाल मार दो, मैं भी छाल मार देना। जड़ा झूठा होएगा वो सड़ जाएगा, जड़ा सच्चा होएगा बच जाएगा। शाह साहब आंदे ने कि मैं तो कलमा इस बना ते पढ़िया कि अग तो बचन वास्ते। कलमा तहीद पढ़ के तो जे अग च ही छाल मारनी या अग च ही जाना है, मैं तो इस वास्ते कलमा पढ़िया है कि अग तो बचन वास्ते। तो मौलवी साहब आंदे ने फिर तुसीं मनो कि असीं झूठे आ। शाह साहब आख लगे फैसला ही करना है, अग मैं बाल देना, छाल तुसीं मार दवो। जे तो बच के आ गए तो तुसीं सच्चे, तो जल गए तो झूठे। फैसला ही करना है। हूँ कोई बंदा आखे कि अग दे अंदर छाल मारो अहले तहीद हो गए, नहीं। कलमा काहदे वास्ते पढ़िया? जहन्नम तो बचन वास्ते। इब्राहीम अलैहिस्सलाम ने अग दे अंदर छाल मारी, लेकिन एक कायदा कानून नहीं, ज़ाब्ता नहीं। ये मौजदा है पैगंबर के हथों, अल्लाह दी अख्तियार है, वारस अल्लाह है, मालक अल्लाह है, जो चाहे करके बहा सकते। इस तरह नहीं तो एक होर आम फहम के अंदर एक होर बात समझ लो। हो सकता बात तुहाडी ज़हन के अंदर ठेस पंजाबी के अंदर आ जाए, तुहाडे अपने माशरे की मिसाल सुन लो। एक औरत होए जिदा निकाह और रुखसती और शादी ना होए, तो ओहदे घर बच्चा पैदा हो जाए, क्या माशरे का कोई ऐसा गैरतमंद बाप या भाई है वे जो उस भैन को कबूल करे, उस बेटी को, उस औरत को कबूल करे? नहीं करेगा। की आखेगा? आखेगा निकाह भी नहीं होया, रुखसती भी नहीं हुई, शादी भी नहीं तेरी हुई, बच्चा होया तो नजायज होया है। बच्चा नजायज है तो औरत आके बच्चा नजायज नहीं, तुसी अपनी बरादरी बनाओ, बिठाओ, अजीज़ो घर बिठाओ, अदालत बिठाओ, वजीर मौलवी पीर बिठाओ, मुफ्ती बिठाओ। मेरी बात सुनो, मैं दलील देनी है, मैं गुनाह भी नहीं किया, बदकारी भी नहीं की, लेकिन बच्चा पैदा होया तो सही पैदा होया। मेरे को दलील है। वो बरादरी बांधते ने, अजीज़ो घर बांधते ने, कट्ठे होंदे ने, मौलवी पीर मुफ्ती बांधते ने,
وہ عورت جاندی ہے قرآن کریم لے آندی اندروں تے آندی ہے قرآن کریم دے اندر ذکر ہے عیسیٰ مریم علیہ السلام دا ذکر ہے کہ اللہ دے ہاں انہاں دے بیٹا پیدا ہویا سی، انہاں دا نکاح بھی نہیں ہویا، رخصتی بھی نہیں ہوئی، برات بھی نہیں ہوئی۔ میرے بھائیو معجزہ ہے۔ سارے کی لوگ آکھیں گے، سمجھدار باشعور عقل مند لوگ کہیں گے معجزہ ہے، قانون نہیں، شریعت ہے، یہ وہ شریعت ہے۔ معجزہ اللہ نے بہایا ہے، معجزے دے پیچھے اختیار اللہ دا ہے، وارث اللہ ہے، خالق اللہ ہے، لیکن قانون نہیں دنیا دا کہ بغیر شادی تو، بغیر نکاح تو، بغیر رخصتی تو بچہ پیدا ہو جائے۔ اور میرا ویر، میرا برادر بات قابل غور ہے، غور کرو، یہ بات بڑی حقیقت مبنی ہے۔ اج لوگاں نے جعلی جھولے پائے نے جادو کرنے واسطے لوگاں نو گمراہ کرتے نے، تانوں گمراہ کی کرتے نے؟ انبیاء علیہ السلام دے معجزات اور ولیاں دے معجزات کرامات سنا کے تو تانوں گمراہ کر رہے نے، جس دی وجہ تو اج مسجدہ مرال نے گمراہ کر فرقے دی طرف ہی جا رہے ہیں۔ غور کرو، فکر کرو، بیدار ہو، وہ جاگو۔ کسی کرس مقام دی اتے کھلوتے ہیں اور کی ہمیں کس چیز دی ضرورت ہے؟ اولیاء رحمان دیاں کرامتاں بیان کر کے اللہ اور نبی وارث کہنا، اللہ اور پنجل پاک دو وارث کہہ کے امت نو گمراہ کر رہے ہیں۔ اور جڑا مولوی، جڑا پیر، جڑا مفتی یہ بات کہے ہیں تو انہوں کو کہ دلیل دو، دلیل دو ہمیں اس بات دی، کس بات ہوتے اللہ اور نبی وارث کہتے ہیں۔ اللہ دیتی ہویا کہ بندے مالدار پوچھ لو، بھائی جی اللہ نے تانوں گڈی دیتی ہے؟ آندا جی بابے آندا بزرگاں دی کرم ہے۔ کوٹھی بن گئی ہے، اللہ دا کرم ہے۔ بنگلہ مل گیا، بزرگاں دا کرم ہے۔ اچھا اولاد پیدا ہوئی ہے، آندا بزرگاں دا کرم ہے۔ اچھا جی ٹاڈے ابا جی دی لات ٹوٹ گئی تھی، آندا پھر اللہ دا حکم ہے۔ کی آندا ہے؟ اللہ دا حکم، بیٹا فوت ہو گیا جی اللہ دا حکم ہے۔ نعمتاں مل رہی ہیں نے، بزرگاں دی نظر کرم ہے۔ تسی سوندے رہندے اس معاشرے دے اندر، بزرگاں نے جی کرم کیتا ہے، بزرگاں دی نظر کرم ہوئے تو پھر خیریں خیرہ نہیں۔ میں چاند دن ہی ایسے ہفتے دے اندر ایک جگہ دے محلے دے اندر ہی بیٹھا تو اوتھے بات یہی بات چل رہی سی۔ دکان بھائی باوے چلی آندا جی بزرگاں دا نظر کرم ہویا تو تائیں چلی ہے۔ میں پھر اس ذہن دے اندر اسے بات نو پھر ذہن بنایا کہ میں بات خطبہ جمعہ مبارک دے اندر کیوں نہ دساں۔ دکان کاروبار چلیا، بزرگاں نے کرم کیتا، اور کڑے لوکاں دے کول پہ پینتر پاک آلیاں دے منن والیاں، ہانوں کس گل دی ضرورت ہے؟ اللہ دا نہیں گناہ لے لا، پنجدن پاک دا معجزات نبیاں دے، لیکن وہ معجزہ حقیقت نہیں، قانون نہیں۔ جنہاں دے متعلق سید ولد آدم امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم دے متعلق کرامات مشہور کی دیا جاندیاں نے۔ ٹھو صحیح البخاری، اللہ دے نبی علیہ السلام ایک جگہ دوتے صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین مینال نے باب الوضو دے اندر حدیث صحیح البخاری دے اندر اللہ دے نبی علیہ السلام اثر دا قریب دا وقت نبی علیہ السلام تے صحابہ کرام وضو دے پانی واسطے وضو دا پانی تلاش کر رہے نے، وضو دا پانی نہیں مل رہا، وضو واسطے نکلے نے۔
صحابہ نکلے نے وضو دا پانی مہیا کرن واسطے، وضو واسطے پانی نہیں میرے نماز اثر ہے۔ نبی علیہ الصلوۃ والسلام دے صحابہ کرام نے تھوڑا جا پانی لیا کے نبی دی خدمت دے اندر پیش کیتا ہے، تھوڑا جا پانی پیالے دے اندر ہے۔ نبی علیہ الصلوۃ والسلام نے انج کر کے اپنا ہاتھ ڈوبیا پانی دے اندر تے 5 انگلاں دے اندروں پانی جڑا نکل پیندا ہے۔ یہ کی ہے؟ معجزہ ہے نبی دا، ہاڈے نبی دا معجزہ۔ سن نبی دی شان، سن نبی دا مقام، ایویں کہہ دینا کہ نبی علیہ الصلوۃ والسلام دی عزت عظمت بیان نہیں کرتے۔ نبی علیہ الصلوۃ والسلام نے انج کر کے ہاتھ باہر کڈیا تے 5 انگلاں دے اندروں 5 نہراں جاری ہو گئی ہیں۔ نبی علیہ الصلوۃ والسلام نے بھی وضو کیتا ہے، صحابہ نے وضو بھی کیتا ہے، سواریاں نے بھی پیایا ہے، پانی جمع بھی کیتا ہے، مشکی دے اندر بھی پایا، سواریاں نے پلایا۔ یہ نبی دا معجزہ ہے۔ صحیح البخاری دے اندر تے دوسری حدیث بھی سن لو، صحیح البخاری دے اندر اے بھی حدیث ہے، اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام دی لخت جگر خاتون جنت سیدنا فاطمہ تو زہرا کہہ دو رضی اللہ تعالیٰ عنہ، نبی علیہ الصلوۃ والسلام دی لخت جگر۔ پتہ چلیا کہ اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام کو لونڈیاں تے غلام آئے نے، نبی علیہ الصلوۃ والسلام دی رہائش سے آئیاں، نبی علیہ الصلوۃ والسلام ملے نہیں۔ امی عائشہ صدیقہ طیبہ طاہرہ مطہرہ رضی اللہ تعالیٰ عنہ ملیاں نے تے پوچھا فاطمہ کتل آئے ہو؟ فرمایا پتہ لگا کہ ابو جی دے کول کوئی غلام لونڈیاں آئیاں نے تے میں سارا دن چکی چلا کے تے مشکیدے دے اتے پانی بھر کے مینوں تھکاوٹ ہو جاتی ہے، میں اس واسطے آئیاں اپنے باپ دے کو کہ اللہ دے نبی جی میں نے کوئی غلام لونڈی دو۔ واپس چلیاں جاندیاں نے فاطمہ تو زہرا رضی اللہ تعالیٰ عنہ واپس چلیاں گئیاں، نبی علیہ الصلوۃ والسلام کا تشریف لے آئے تے فاطمہ سیدنا عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ نے دسیا تہاڈی لخت جگر آئیاں سن تے اے مطالبہ کر رہی سن، غلام لونڈی دا مطالبہ کر رہی سن۔ اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام نے بیٹی دے گھر گئے، سیدنا علی رضی اللہ تعالیٰ عنہ بستر دے اندر تے امی عائشہ امی فاطمہ تو زہرا رضی اللہ تعالیٰ عنہ دوویں خامد بیوی بستر دے اندر ہے۔ نبی علیہ الصلوۃ والسلام بیٹھے گھر گئے، بستر دے درمیان دے اندر بیٹھے نے، اپنی لخت جگر تے اپنے دماغ دے درمیان دے اندر نبی علیہ الصلوۃ والسلام بیٹھے۔ فرمایا فاطمہ جی گئے ہو؟ فرمایا اللہ دے نبی جی لونڈی لین واسطے گئی ہیں، مشکیزے دے اندر پانی بھرنا پیندا، چکی چلانی پیندی ہے، اس واسطے گئی سن۔ نبی علیہ الصلوۃ والسلام اللہ کی کیا ہے؟ یہ نہیں کیا فاطمہ لیا کڑا پانی وچ پا دینے ہیں، ہاتھ دھرنا گھڑا پانی دا بھر جائے گا، نہیں، وہ معجزہ سی، وہ وقت معجزہ ہے۔ نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا فاطمہ جدوں تو رات نوں بستر دے اتے آئے 33 مرتبہ سبحان اللہ کہہ لیا کر، 33 مرتبہ الحمدللہ کہہ لیا کر، 34 مرتبہ اللہ اکبر کہہ لیا کر، اللہ پاک سارے دن دیاں تھکاوٹاں دور فرما دیں گے۔ اوتھے معجزہ ہے، ایتھے معجزہ نہیں، ایتھے معجزہ ہے، ایک قاعدہ قانون نہیں ہے۔ نبی علیہ الصلوۃ والسلام نو اللہ اور نبی وارث کہن والے ہو، بات غور دے اتے غور کرو، جے اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام اللہ مختار کل ہوندے، اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام دے صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین نو طرح طرح دیاں تکلیفاں دتیاں گئیاں، نبی علیہ الصلوۃ والسلام دے سامنے امی سمیہ رضی اللہ تعالی عنہ نو شہید کیتا گیا، بھائی شہید کیتا گیا، کہیں گے شہید کیتا گیا، شہید کیتا گیا تو نبی علیہ الصلوۃ والسلام جو مختار کل سن، جے مختار کل سن تے امی
امی سمیہ رضی اللہ تعالی عنہ نو کیوں شہید کیتا گیا؟ چھڑا سکتے ہیں مختار کل جے کو سارے اختیار ہم چھڑا سکتے ہیں؟ اللہ دے نبی علیہ السلام مکہ دیاں گلیاں دے اندر مشرکین مکہ نے اینج کر کے گال دے اندر چادر پائیے تے نبی علیہ السلام مکے دے اندر جڑے نے اللہ دے نبی خود مشکل دے اندر نے کسیٹ رہے نے مشرکین مکہ اگر مختار کول ہوندے تے کسیٹے جاتے بتائیے مجھے غور کیجئے فکر کیجئے اللہ دے نبی علیہ السلام دے بلال رضی اللہ تعالی عنہ نو مکے دے پہاڑاں دے تے لجا کے تکلیفاں دیتیاں گئیاں اگر نبی مختار کل حاجت روا مشکل کشا اللہ وہی اور نبی وارث ہوتے نبی علیہ السلام مننا پے گا نبی وارث نہیں نہ مختار کل بھی نہیں اللہ دے نبی علیہ السلام نے بیت اللہ دے اندر نماز پڑھی سجدہ لمبا کر دیتا کس وجہ تو مشرکین مکہ نے نبی علیہ السلام دے اتے گندی اوجری رکھی حالت سجدہ دے اندر نبی علیہ السلام دے اتے مشرکین مکہ نے گندی اوجری رکھی امی فاطمہ تو زہرہ رضی اللہ تعالی عنہ تے عبداللہ نے اوجری سجدے دی حالت دے اندر نبی دے سر دے اتو اٹھائیے مننا پے گا کہ نبی مختار کل نہیں منو بعد دے اتے غور کرو اگر اللہ دے نبی مختار کول ہوندے نبی علیہ السلام مشرکین مکہ نے گھیرا تنگ کیتا اللہ دے نبی نو بیت اللہ چھڑ کے حبشہ دی طرف صحابہ نو جانا پیا ہجرت مجبور کیتا ہے مانیے نبی علیہ السلام مختار کول نہیں نبی علیہ السلام دے چاچے دا موسلا کیتا گیا نبی علیہ السلام مختار کل نہیں نبی علیہ السلام دا لگتے جگر فوت ہویا ابراہیم انج کر کے نبی علیہ السلام نے ٹھایا ہے تے اکھاں دے اندروں چھم چھم آنسو ہو بیارے نے مننا پے گا کہ نبی مختار کل نہیں نبی علیہ السلام دے صحابہ نو ہجرت مجبور کیتا گیا مدینے جانا پیا مننا پے گا کہ نبی علیہ السلام مختار کل نہیں نبی علیہ السلام دے اتے آخری ایام دے اندر بیماری آئیے نبی علیہ السلام حکم دے رہے نے فرمایا ابو بکر نو کہو جماعت کراؤ اگر نبی علیہ السلام بیمار ہوئے نے تو مختار کل نہیں نبی علیہ السلام دنیا تو فوت ہو گئے مننا پے گا کہ آپ مختار کول نہیں نبی علیہ السلام دی میت مبارک مدینے دے اندر 3 دن پئی رہی ہے مننا پے گا کہ آپ مختار کول نہیں نبی علیہ السلام دی 3 دن قبر تو بعد نبی علیہ السلام نو لا دے اندر تاریا گیا مننا پے گا کہ نبی علیہ السلام مختار کول نہیں یہ کہنا جملہ بہت غلط ہے اللہ اور نبی وارث اللہ اور پنجتل پاک وارث بہت غلط جملے نے بلکہ اللہ دے نبی امام الانبیاء جناب محمد کہہ دو صلی اللہ علیہ وسلم احد دن اللہ دے نبی علیہ السلام شہید نبی علیہ السلام زخمی ہوئے نے زخمی کیتا ہے احد والے نے نبی علیہ السلام زخمی کیتا تے نبی علیہ السلام فرما رہے نے فلاں بھی جنت دے اندر نہیں جائے گا فلاں بھی جنت دے اندر نہیں جائے گا نبی علیہ السلام بد دعاواں دے رہے نے انہاں لوگاں دا کی حال ہوئے گا جنہاں نے اپنے پیغمبران نو زخمی کیتا زخماں دے نال چکنا چور کر دیتا یہ بات نبی علیہ السلام کہہ رہے نے تے اللہ دا حکم آ گیا سورۃ آل عمران لیس لامر بشیء اللہ دے نبی تانوں کی کنے حکم دیتا ہے کہ تسی کسے نو جنت تے جہنم دے سرٹیفکیٹ ونڈو تانوں کی اختیار ہے اللہ نے کہا تھا تانوں کی اختیار ہے
فرمایا جنہ دے متعلق جہنم دے سرٹیفکیٹ جاری کر رہے ہو، جنہ تانوں زخمی کیتا، انہاں دی اولادوں کلمہ پڑھا کے ٹاڈے ہاتھوں تے بیعت کروا کے انہاں نوں میں جنت دے وارث بنانا ہے، انہاں نوں جنت دے وارث بنانا ہے، تسی جہنم دے سرٹیفکیٹ دے رہے تہاڈا کی اختیار ہے؟ اختیار سارے کدے نے؟ اللہ دے۔ وارث کون ہے؟ اللہ ہے۔ عظمتاں والا کون ہے؟ شانہ والا کون ہے؟ اللہ ہے۔ اللہ دی ہی ذات ہے، اللہ تو علاوہ کوئی نہیں۔ عظمت شان مقام اللہ دا۔ بہت کمال بات کرتی تھی، اتنی بات کیا دے نشان ہے، لیکن وہ دی حقیقت دسنی لوگاں نو بہت بڑا جرم بن گیا ہے، بڑی بڑی خیانت ہے لوگاں دے عقیدے نو خراب کرنے واسطے۔ اتنا بڑا جھوٹ کہ لوگاں دے عقیدے خراب کر دے میں، جیسے ہوتے انسان دی نجات ہے آخرت دے اندر اور دنیا دے اندر۔ اللہ دے نبی نے حکم ہو رہا ہے کہ تُہی انہوں جنت جہنم نہیں کہہ سکتے، یہ شان اللہ دی ہے کہ انہوں جنت دے وے جہنم دے وے۔ تے صاحب دل بڑی پیاری ترجمانی کرتا ہے، اللہ کون کرے انکار تیریاں شاناں دا، اللہ کون کرے انکار تیریاں شاناں دا، اللہ تو مالک کلا، اللہ تو مالک کلا کل جہاناں دا، اللہ کون کرے انکار تیریاں شاناں دا۔ اللہ تو مخلوق وکری بنائیے، اللہ تو مخلوق وکری بنائیے، کوئی تیرا باغی تے کوئی سودائی ہے۔ اللہ تو مخلوق وکری بنائیے، کوئی تیرا باغی تے کوئی سودائی ہے۔ کہیں ساری عمر نہ نیتی، کہیں ساری عمر نہ نیتی، کہیں لب دے پھرن مسیتی، شوق ازانہ دا۔ اللہ کون کرے انکار تیریاں شاناں دا، پلا کون کرے انکار تیریاں شاناں دا۔ اللہ جو لوگ تیرے گھراں وچ آندے نے، چولیاں پار پار گھراں نوں لے جاندے نے، کادیاں چولیاں رحمتیاں۔ اللہ جو لوگ تیرے گھراں وچ آندے نے، چولیاں پار پار گھراں نوں لے جاندے نے، اللہ تو کلا ہے لجپال، تو رکھنا آپ خیال، اللہ تو کلا ہے لجپال، اللہ تو رکھنا آپ خیال اپنے مہماناں دا۔ اللہ کون کرے انکار تیریاں شاناں دا، اللہ کون کرے انکار تیریاں شاناں دا۔ اللہ تیری رحمتاں دا کوئی بھی شمار نہیں، بندہ نہیں ہو جو تیرا شکر گزار نہیں۔ اللہ تیری رحمتاں دا کوئی بھی شمار نہیں، بندہ نہیں ہو جو تیرا شکر گزار نہیں۔ اللہ تیری رحمت دے در کھلے، کئی یاد کرن کئی پھلے، اللہ تیری رحمت دے در کھلے، کئی یاد کرن کئی پھلے، فرق ایماناں دا۔ اللہ کون کرے انکار تیریاں شاناں دا، اللہ کون کرے انکار تیریاں شاناں دا۔ اللہ دیاں تقسیماں نے نبی نو حکم ہو رہا کہ تسی انہاں نو جنت جہنم دے سرٹیفکیٹ نہ دو، بلکہ کائنات دے نبی صلی اللہ علیہ وسلم دے اتے یہودیاں نے جادو کیتا ہے۔ نبی علیہ السلام دے اتے جادو ہویا ہے، اگر مختار کل ہوندے تے جادو کیوں ہوندا؟ نبی علیہ السلام دے اتے جادو ہے، لیکن نبی دی عظمت شان بڑی ہے، لیکن سارے انبیاء تو وعدے کی فرمایا وَمَا أَرْسَلْنَكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ۔
असां तानू रहमतुल्लाह करे। 1.25 लाख नबी दा सरदार बनाया, लेकिन वारस नहीं बनाया, वारस नहीं बना। अल्लाह और नबी वारस जुमला गलत है। वारस सिर्फ अल्लाह है। अहले हदीस का सिर्फ नुकता नजर है कि वारस इको ही है, वो कला अल्लाह है। वारस कौन है? इज्जत दा, जिल्लत दा, रिज़्क़ दा वारस अल्लाह है। ये साडा नुकता नजर है। नबी सलातो सलाम दी दे उत्ते यहूदियां ने जादू कर दिता। अल्लाह दे नबी सलातो सलाम जादू हो गया। नबी सलातो सलाम दे हवास नहीं सही रही थे। कायनात दे नबी सलातो सलाम दे उत्ते जादू होया। जादू दी वास्ते अल्लाह दे नबी सलातो सलाम ने, अल्लाह पाक ने नबी दे उत्ते कुरान तारिया, फरमाया बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम कुल औज़ु बिरब्बिल फलक मिन शर्रि मा खलक व मिन शर्रि गासिकिन इज़ा वक़ब व मिन शर्रि नफ़्फ़ासाति फिल उक़द व मिन शर्रि हासिदिन इज़ा हसद। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम कुल औज़ु बिरब्बिल नास मालिकिन नास इलाहिन नास मिन शर्रिल वसवासिल खन्नास अल्लज़ी युवस्विसु फी सदूरिन नास मिनल जिन्नति वन नास। नबी सलातो सलाम पनाह मंगते ने अल्लाह दे कोलों। पनाह किदे को मंग रहे? अगर मख्तारे कोल हुंदे तो पनाह मंगन दी लोड़। मनना पेगा कि नबी सलातो सलाम मख्तारे कोल नहीं, मख्तारे कोल वारस कोल कल्ला अल्लाह है, अल्लाह है। अज एक जाली सर्टिफिकेट जारी कर दिते ने लोगों को। इस बात उत्ते रगबत दवाई जा रही है। तरह तरह के लोग तुहाडे माशरे दे अंदर जिन्हां दा अकीदा है, अकीदा की बड़े अजीब अजीब कीदे ने। अगले दिन मैं तुहानू दस्सिया सी, साडे एक क्लास फैलो ने उन्होंने एक पी उन्होंने दे वालिद साहब नू 21 दिनों का रोज़ा रखा दिता। आखिरकार फौत हो गई। 21 दिन का रोज़ा ते अजान तो नहीं खोलना। तबीयत खराब हो गई चांदे किले के करीब ते फोन किया पीर साहब ने। पहले खलीफे नू चुकिया, उन्हें आख्या पीर साहब आखेंगे तो फिर खोलना है। जै शादियां बनाइया ने दीन नू बिगाड़न वास्ते। तुहाडे माशरे के अंदर मशहूर बंदे ऐसे लगे फिरते ने जड़े आंदे ने नमाज दिल दी, नमाज दिल दी नमाज है जी। तो हम वेखे भी ने, सुने भी होंगे। नमाज दिल दी है, लेकिन नमाज़े जनाजा पढ़ते हैं। नमाज़े जनाजा काह तो पढ़ते हैं? तुहानू वहाण वास्ते कि असीं फौत होवांगे, तुसीं साडा जनाजा पढ़िओ। पेड़ चाल बनाई है दीन नू। तकलीफ आज दी